میں تو پڑھنا نوا نہیں جاندا او نہیں جاندا زمانہ عظمت صدیق دی نہیں جاندا پڑھو نہیں جاندا او نہیں جاندا زمانہ عظمت صدیق دی پوچھو رسول پاک تو گوڑے ذرا چھاڑا صوفی پوچھو رسول او کسے کالے کمینے لڑتی ہوں کی بتاؤے صدیق دا مقام کیے صدیق دی شان پوچھنی یا قرآن کو لو پوچھ یا محمد دے فرمان کو لو پوچھ پوچھو رسول اوہ پوچھو رسول میرے آنکھوں فرمانے میں سارے دے سانا کا بدلا میں تھے دے چھڑے آئے ایک صدیق جدے احسانہ دا بدلا اللہ محشر دے میدان چ آپ عطا فرمائے نہیں جاندا نہیں جاندا عظمت صدیق دی پوچھو رسول او پوچھو رسول پاک تو دشمن صدیق دے او بوتھے دنور لے گئی قدورت صدیق دی سبحان اللہ بوتھے دنور او بوتھے دنور لے گئی قدورت پتھر بھی